اللہ دی بارگاہ چ اوہ شخص بڑا عزت والا اے جیہڑا بدلہ لے سکدا اے، مگر فیر وی معاف کر دیندا اے۔ نحمده ونصلي ونسلم على خاتم النبيين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ چنگیاں عادتاں ویب سیریز چ تہانوں اک دفعہ فیر مرحبا کہیا جاندا اے۔ اللہ تہانوں خوش رکھے، اللہ پاک تہانوں مدینہ وکھائے۔ اج وی اک چنگی عادت میں تہانوں دساں گا۔ اوہ چنگی عادت کی اے؟ معاف کرنا۔ قصور تے ہو ای جاندا نا بندے کولوں۔ اسی کوئی معصوم آں؟ ساڈے کول غلطی ہوندی اے تے ساڈا دل چاہندا اے کہ سانوں کوئی معاف کر دے۔ اگر کسے کولوں غلطی ہوئی تے اوہنوں وی معاف کر دینا چاہیدا۔ اک اللہ دے نیک بندے جیہڑے حاکم مدینہ سی، اوہ مدینے دے کی حاکم کہواں، خادم مدینہ کہواں، اوہناں دا چہرہ بڑا پیارا سی اور اوہناں نے غریباں نوں امیر کر دتا، جنہاں دے قرضے سی اوہناں دے قرضے اپنے کولوں ادا کر دتے۔ جیہدی طرف ویکھدے تے مٹھی نظر نال ویکھدے سی۔ کلام اوہناں دا شہد توں وی مٹھا۔ اور سبحان اللہ، اک دن کی ہویا کہ حضرت ولید رحمۃ اللہ علیہ ایہہ کھانا کھا رہے سی، اینے چ اک غلام پلیٹ لے کے آیا، اوہدا کوئی پیر اٹک گیا کتے تے پلیٹ ہتھ توں نکلی اور چھٹی، اور جو کچھ پلیٹ دے وچ سی اوہ حضرت ولید دی جھولی چ آیا۔ اک حاکم ہووے تے اوہنوں تے جلال آ جاوے نا، اوہنوں تے غصہ آ جائے نا، اوہ تے گالاں کڈھے اور دو ہتھ رکھ دے۔ اج کل دی گل کرنا، مگر اوہ اللہ دے نیک بندے سی۔ اچھا، جیہڑا غلام سی اوہ تے ہن پریشان کہ جس طرح اوہدے جسم چ روح ای نہیں۔ حضرت ولید رحمۃ اللہ علیہ، اللہ دے نیک بندے، ایہہ کھڑے ہوئے، کمرے چ جا کے ایہناں نے اپنا لباس تبدیل کیتا، واپس آئے تے شاش بشاش فریش سی، پیشانی چمک رہی سی۔ آ کے غلام دی طرف ویکھ کے کہن لگے، غلام، میں تیرے چہرے تے خوف دے آثار ویکھنا، جا، توں تیری اولاد اللہ پاک دی رضا واسطے آزاد اے۔ سبحان اللہ۔ دیکھو، پہلے نا غلاماں دا دور ہوندا سی، بندے اور عورتاں اور بچے وکدے سی۔ میرے نبی، سوہنے نبی، پیارے نبی، مدینے والی سرکار، دو عالم دے مالک و مختار صلی اللہ علیہ وسلم نے ایسی تعلیمات ارشاد فرمائی کہ آہستہ آہستہ، آہستہ آہستہ غلامی دا دور ای ختم ہو گیا۔ سبحان اللہ۔ لیکن ماتحت تے اج وی ہوندے نیں نا، بچے تے اج وی نیں، ساڈے کول کم کرن والے تے اج وی نیں، ملازم وی ہوندے نیں۔ تے اسی ایہناں دے نال کی رویہ کرنے آں؟ ساڈا بیہیویئر کی اے؟ اگر کسے بچے کولوں غلطی ہوندی تے باپ کی کردا اے، ماں کی کردی اے، دادا نانا کی کردا اے، چاچا ماما کی کردا اے، ایہہ افسر صاحب کی کردے نیں؟ معاف کردے نیں یا غصہ کڈھدے نیں، سختی کردے نیں یا اوہنوں ڈانٹدے نیں؟ سانوں اپنے ایس معاملے چ غور کرنا چاہیدا اے۔ تے سانوں اگر غلطی ہوئے کسے کولوں، کمزور کولوں غلطی ہوئے، وڈے نوں تاں بندہ معاف کردا ای اے۔ وڈی گل ایہہ، چنگی عادت ایہہ ہیگی اے کہ اسی اپنے کمزوراں نوں وی معاف کریے۔ اور اللہ پاک بہت پسند فرماندا اے کہ اسی معاف کریے۔ دیکھو کہ قرآن چ کی حکم ہوندا اے، سورہ آل عمران، اللہ پاک سانوں قرآن پڑھن دی توفیق دیوے۔ اور صرف پڑھنا نہیں، سمجھنا وی۔ خذ العفو، اے حبیب، معاف کرنا اختیار کرو۔ اللہ پاک اپنے سوہنے محبوب نوں فرماندا اے کہ محبوب، تسی معاف کرنا اختیار کرو۔ تے اللہ دی بارگاہ چ اوہ شخص بڑا عزت والا اے جیہڑا بدلہ لے سکدا اے، مگر فیر وی معاف کر دیندا اے۔ اللہ پاک اوہنوں بے حساب بخشے گا جیہڑا معاف کردا اے۔ اللہ دے سوہنے حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمایا، قیامت دے دن اعلان کیتا جائے گا کہ جیہدا اجر، جیہدا ثواب اللہ پاک دے ذمے کرم تے اے، اوہ اٹھے، جنت چ چلا جائے۔ پچھیا جائے گا، کیہدے واسطے اجر اے؟ اعلان کیتا جائے گا، اوہناں لوکاں واسطے اجر اے جو معاف کرن والے نیں۔ ہزاراں بندے کھڑے ہون گے اور بے حساب جنت چ داخل کر دتے جان گے۔ سبحان اللہ۔ یا اللہ، سانوں وی اوہناں چ شامل کر۔ اسی حساب نہیں دے سکدے، بہت اسی کمزور آں۔ اک اک جیہڑے ساڈے کرتوت نیں، ساڈے جیہڑے کالے کم نیں، اسی کس طرح حساب داں گے؟ اللہ سانوں بے حساب بخشے تے اللہ پاک سانوں جذبہ دیوے کہ اسی اپنی ذات دی خاطر غصہ نہ کریے۔ اعلیٰ حضرت سنیاں دے امام، عاشقاں دے امام، بہت وڈے مفتی تے بہت وڈے مولانا اور اللہ دے ولی، آپ دی بارگاہ چ اک دفعہ خط پیش کیتے گئے۔ اوہناں خطاں چ، استغفر اللہ، گالاں لکھیاں سی کسے نے، گندیاں گالاں۔ تے عقیدت مند جیہڑے سی، جیہڑے چاہن والے سی، اوہناں نے کہیا کہ اسی تے مقدمہ کراں گے۔ اعلیٰ حضرت نے فرمایا، جو لوک خطاں چ تعریفاں کردے نیں نا، پہلے اوہناں نوں جاگیراں تقسیم کر لو، فیر گالاں کڈھن والے تے مقدمہ کر لینا۔ یعنی آپ نے ایہہ سمجھایا کہ اسی تعریف کرن والے نوں تے انعام دیندے نہیں، تے برائی کرن والیاں نوں کیوں بدلہ لینے آں، اوہناں نوں کیوں اسی مقدمہ کراں گے؟ تے ایہہ بڑی چنگی عادت اے کہ اگر کسی کو زیادتی ہو جائے، اسی معاف کر دئیے۔ اسی زیادتی نہ کریے کسے نال، مگر کسے دی طرفوں زیادتی ہو جائے، اسی معاف کر دئیے، انشاءاللہ ساڈا حساب آسان ہو جائے گا، عزت وی ملدی اے ایسے بندے نوں۔ حدیث پاک چ اے، آخری نبی مکی مدنی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ تن گلاں نیں، جس شخص چ ہون گیاں، اللہ پاک قیامت دے دن اوہدا حساب بڑے آسان طریقے نال لے گا۔ اللہ اوہنوں اپنی رحمت دے نال جنت چ داخل فرمائے گا۔ صحابہ نے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اوہ کیہڑیاں گلاں نیں؟ فرمایا، پہلی، جو تہانوں محروم کرے، تسی اوہنوں عطا کرو۔ نمبر 2، جو تہاڈے نال تعلق توڑے، تسی اوہدے نال تعلق جوڑو۔ نمبر 3، جو تہاڈے تے ظلم کرے، تسی اوہنوں معاف کر دو۔ اللہ کرے ساڈی عادت بنے، کیونکہ کسے نال ساڈی لڑائی ہوندی اے، اسی تے فیر بڑے زوردار مقابلہ کرنے آں۔ تھپڑ مارے تے میں مکا ماراں گا۔ اوہنے مینوں شادی تے نہیں بلایا تے میں کیوں بلاواں؟ اوہنے اگر میرے نال زیادتی کیتی اے تے اسی کمزور نہیں، اسی وی مضبوط آں۔ اللہ دے بندیا، توں چنگیاں عادتاں اپنائیں گا تے فیر توں مضبوط ہوئیں گا، چنگا بندہ بن۔ اللہ سانوں نصیب فرمائے، سانوں معاف کرن دی عادت نصیب ہو جائے، ایہہ چنگی عادت نصیب ہو جائے۔ آمین۔